مولانا عبدالعزیز شجاع آبادی رحمۃ اللہ تعالیٰ علیہ کے ایصال ثواب پر یہ ویڈیو میں بنا رہا ہوں۔ وہ فرمایا کرتے تھے کہ اشرف المخلوقات اور یہ کرمنا بنی آدم، یہ دلہا ہے پوری 18,000 کم و بیش مخلوق کا، لیکن اس نے اپنا مقام بھلا دیا ہے۔ کیوں بھلا دیا ہے؟ اندی اکھ تے کنٹرول ہے، اندے مسکار تے کنٹرول ہے، غیر محرم دے سامنے کیویں کھلنے تے ماں دے سامنے کیویں کھلنے، بیوی دے سامنے کیویں کھلنے، حتیٰ کہ بھر بیٹے تے بھی کنٹرول ہے۔ اے کہیں غیر محرم کو بھر بیٹے نال اشارہ کریں دے یا اے اپنی ماں کو اشارہ کریں دے، اے اکھ تے بھی کنٹرول ہے، اندے مسکار تے بھی کنٹرول ہے۔ اکھیں دا بھی زنا غیر محرم کو اون نگاہ نال دیکھنا اکھیں دا زنا ہے، اور غلط طریقے نال چلتے ورنا اے پیریں دا زنا ہے۔ ہاتھ نال غیر محرم کو چھومنا، ہاتھ لاونا اے ہتھیں دا زنا ہے۔ اللہ پاک سارے ان زناواں تو بچن دی توفیق عطا فرماوے۔ مولانا عبدالعزیز شجاع آبادی نور اللہ مرکزہ، اللہ پاک انہیں تے کروڑا رحمتہ نازل فرماوے قیامت تک۔ او فرمیندے ہن جانور تے کہیں دی کھیتی ونج تے اجاڑ کر دے وے، اندے اتے کوئی پرچہ کہنی، کوئی دفع کہنی، حضرت انسان نال خیال کیتا کر، اے اگر کہیں دی کندھی ٹپے تا دفع لگ ویندے، یا اے کہیں دی چوری کرے تا ایندا ہاتھ کٹی سی، ایندے اتے کیس بڑسی۔ کرمنا بنی آدم دا خیال کیتا کر، ایندے گھر غریب ہے، اگر ایندے گھر کئی شے نہ ہوئے تا او بھی پجایا کر، کیونکہ جانور کو بھی پالنا ثواب ہے، صدقہ جاریہ ہے، ہوندے بارے بھی پوچھا ویسی، لیکن او غیر ذوی العقول مخلوق ہے۔ اے ذوی العقول ہے کہ ایندے اتے حد لگ دی ہے، تا این کو چوری ڈکیٹی کنو بچا۔ میرا بھیرا مومن بھیرا مسلمان، جانور کتے پالن دا تے کوئی شوق ہے، انسان پال۔ طوطے پالن دا شوق ہے تے کو تو انسان پال، جتھاں تے کو اجر عظیم اللہ پاک عطا فرماوے۔ جانورے کہیں دی کھیتی ون اجاڑ دے دے، اندھوں تے نہ دفع ہے تے نہ اندھوں تے کیس ہے۔ ہاں اے الگ گال ہے جے جانور تیرے تے کہیں دی کھیتی برباد کیتی ہے تا وہ دفع تیرے ہوتے لگ سی، جانورے تے کہنا لگ سی۔ تا کوشش کیتی کر، تیرا ہمسایہ ہے، تیرا رشتہ دار ہے، وہ بیمار ہے یا بھوکھا پہ، تو اندے جو توجہ کیتی کر۔ اے کرمنا بنی آدم، اے ساری مخلوقات دا اے دلہا تے سہرا ہے، لیکن اساں اپنی قدر و قیمت ونجا دیتی ہے۔ اللہ پاک قیامت تک مولانا عبدالعزیز شجاع آبادی رحمۃ اللہ تعالیٰ علیہ دے اتے کروڑا رحمتہ نازل فرماوے۔ وہ فرمیندے ہن مولویت کو خطاب میں کرنا، مولانا فرمیندے ہن کہ 5 منٹ قرآن دی آیت پڑھ دی میرا بھرا مولویہ، تے 5 منٹ قرآن دی آیت پڑھ دی، 5 منٹ حدیث پاک پڑھ دی، 10 منٹ انہی تشریح کریں دی، وال ایڈو دیا زٹلیات چاہ باندھی، ایڈو دی گال ایڈو دی چاہ باندھی، کیا تیرا دین مک ویندے؟ کیا حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا پورا دین تیرے کنوں مک ویندے؟ تا سٹیج چھوڑ تے لہ آیا کر، اپنے تے بار کیوں ودھیں دی بیٹھا؟ عوام الناس دی شکل دو دے دیں، واہ کریں دے پن، اے کیڑی ٹون سمجھ دن، اے مسلکی تعصب دیاں گالیاں کراں تا اے واہ کریں دن، یا اے فلاں تے تنقید کراں واہ کریں دن، انہیں دی شکل نو نہ دیکھ، اللہ رسول لو دیکھ تے ول بیان کیتا کر۔ میرا بھیرا
میرا بھیرا میرا مولوی بھیرا مولویت کو خطاب ہے، میں آپ کو بھی خطاب کرنا پیا، قرآن حدیث مک ویندے جڑا کوئی تے کو آندے ول تو لہ آیا کر، تے کو کون اتھا بدھی بیٹھے۔ اللہ پاک مولانا عبدالعزیز شجاع آبادی رحمۃ اللہ تعالی علیہ کو کروڑا رحمتہ نازل فرماوے، جنت الفردوس اعلیٰ مقام عطا فرماوے۔ والسلام علیکم ورحمۃ اللہ۔